السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سونی صاحب گل کر رہے جی، ایہہ سینٹری والے؟ ہاں جی، سونی سینٹری والا گل کر رہیا جی۔ بھائی نا، تسیں شکلوں بہت ہی اچھے اور نیک انسان لگے سی مینوں۔ بڑی مہربانی تہاڈی۔ لیکن تسیں کوئی ایسا کم چج دا نہیں کر کے گئے کہ میں اوہ جیہڑی تہانوں اچھے سمجھن والی سوچ سی، اوہنوں میں برقرار رکھ سکدا۔ کیوں جی، میں کی کرتا بھا جی؟ کتھوں گل کردے او تسیں؟ میں جی ڈھڈوں گل کر رہیا، دلوں گل کر رہیا۔ اچھا، گل دسو کی اے، اصل گل کی اے؟ تسیں پرسوں گھر کم کر کے گئے ایتھے میرے کول مدینہ ٹاؤن؟ ہاں، بالکل کر کے گئے جی۔ تسیں نال سی، تہاڈے نال دو بچے سی، تہاڈے شاگرد سی، پتہ نہیں کون سی۔ ہاں، میرے شاگرد ہی آ۔ سر، پہلی گل تے ایہہ اے کہ تسیں جنیاں ٹوٹیاں لائیاں، جنے تسیں موٹر لائی، جنے تسیں جوڑ لائے، سر، اوہ جوڑ جوڑ ساڈا لیک کر رہیا۔ دوسری گل سر، اک منٹ میری پہلے پوری گل سن لو بھائی نا، میری گل سن لو۔ مینوں پتہ وا ہونا ککھ نہیں، لیکن تہاڈے ورگے بندیاں دا جیہڑا کم آ نا، اوہ پہلے سن لو کہ تسیں کرتوتاں کی کر کے گئے جے۔ دسو جی، دسو کی گل؟ سر، ٹوٹیاں ساریاں لیک نیں سر، پانی چو رہیا، جوڑاں چوں پانی چو رہیا، جوڑاں چ درداں شروع ہو گئیاں پیپاں دے۔ اور سر، گل ایہہ آ کہ گیزر جیہڑا پہلے ماڑا موٹا بلدا سی، ہن بالکل دھند چ ٹھنڈا پانی آ رہیا۔ اور تہانوں اینی کو حیا ہونی چاہیدی آ کہ دھند چ جے بندے نوں نہاؤنا پے جے تے پانی ٹھنڈا ہووے تے کی عالم ہوندا سر۔ گیس ساڈے بند رہندی اے سر، گیس والے پیپ تسیں، تہانوں میں کہیا سی ایتھوں اک گیس دا نا اکثر میں تیلی لا کے دیکھدا تے ماڑی جیہی نا گیس لیک آ، اوہنوں تسیں کھول کے ایڈا سوہنا کیتا کہ ہن تیلی توں بغیر ہی بو باہر آ رہی ہوندی گیس دی۔ او بھائی، اوہ گیس دی بو نہیں، تہاڈیاں جراباں دی بو ہونی آ۔ میں تے کم بہت اچھا کردا واں۔ بھائی جان، کیہڑا اچھا کردے او تسیں کم؟ ہر جوڑ لیک کر رہیا۔ تسیں کداں دے، کیسا تسیں، نہ اپروں نہ تہاڈے کول کوئی رینچ سی، نہ تہاڈے کول کوئی سواد دی چیز سی۔ اوہ دو شاگرد ٹائپ تسیں، اک ویسے ہی ٹیرا سی اوہ شاگرد، اوہنوں تسیں کہندے کتوں سی کس، اوہ نال دی سائیڈ تے جتھے جوڑ وی نہیں سی ہوندا، اوتھے رینچ پا کے گھمائی جاندا سی۔ او 14 کمرے تسیں ساڈے کول سینٹری دا کم کرا لیا، وائرنگ کرا لئی ساری پانی دی، روپیہ تسیں دتا 700۔ مینوں تاں انج لگن ڈیا سی میں کتے بھاشا ڈیم تے کم کرن آ لیا، تے گلاں تسیں ایداں سناؤن ڈئے، پیسے تسیں پورے نہیں دتے۔ بھا جی، تہاڈے نال 700 ہی مکیا سی۔ تے کم وی تسیں کہیا سی وی دو کمرے آ، کدی تسیں ایدھر واڑ دیندا، کدی اینوں واڑتا سانوں۔ بھا جی، اوہ جدوں اک پے گئیاں۔ بھا جی، میری گل سنو، ساڈا ایداں ہی ہوندا وا، تسیں اک رکشے چ بہوو تے تسیں اوہنوں کہندے فلاں جگہ جانا تے اوتھے جا کے تسیں اوہنوں کہندے نہیں کہ یار تھوڑا جیہا ایدھر کر لئیں، تھوڑا جیہا اگے کر کے لائیں۔ ایداں ہی بھائی کم ہوندے۔ ہن تہانوں اسیں بلایا دو ٹوٹیاں واسطے، ماڑی ماڑی ٹوٹیاں لیک سی، کی تاں مر گئے تسیں اوہنوں کردیاں؟ تے چلو لیک ٹوٹیاں وی چنگیاں ہوندیاں، وی پتہ لگدا نال دے پڑوسیاں نوں وی، وی یار ایہناں دے گھر موٹر لگی اے تے پانی وگن دیو ساواں گے۔ یار عجیب آدمی تسیں، ایہہ وگن دیو پانی، یعنی موٹر چلدی رہوے ساری رات، آپے پانی وگدا رہوے۔ او چنگا ستیاں پیاں وی تہانوں چوکس رکھوگا ہی، تے تہاڈے تے چھتاں پین گیاں، بندہ جاگدا رہندا، کوئی چورا راڑی نہیں ہوندی، کوئی چوری توں وی جان چھٹ جاندی اے۔ دوجا میں واش روم چ گیا تے ٹوٹی کھولی تے اودھروں گیس آؤن لگ پئی اے۔ جے میں چلھا کھولیا گھردیاں نے تے اوہدے چوں پانی دی پھوہار آؤن لگ پئی اے۔ جے گیس والا پیپ کھولیا تے اوہ چوں ریت آؤن لگ پئی اے۔ او توں کر کے کداں گیا کم؟ او بھائی، او بھائی، میں ہن لے کم کر کے گیا۔ اوئے آٹومیٹک، اوئے میری گل سن اوئے، اوئے تھوڑا گھٹو میٹک بیٹے، میں تینوں کہہ رہیا۔ روپیہ، او بھائی۔ لیٹرین چ بیٹھیا جو میں، اوئے میں لیٹرین چ بیٹھیا جو ٹوٹی توں کھولیں، اوتھے گیس ہون لگ پئی، اوتھے میں کی کرنا گیس نوں؟ تے اوتھے گیس بہت ضروری آ، تینوں پتہ ہی نہیں ہیگا۔ توں نواں نواں امیر ہویا، تینوں نہیں پتہ کی حساب چلن ڈیا ایتھے۔ جداں دے مہدے ہو گئے ٹوٹیاں چوں گیس دا بہت فائدہ، نالے بندہ ہتھ سیکی جاوے، نال اپنا کم دکھائی جاوے۔ یار، تے اٹھن نہیں ڈیا لیٹرین چوں۔ تے لوٹا کداں بھرنا؟ کاہدے نال بھرنا؟ کداں بھرنا؟ لوٹا اندازے نال بھر لوے، ہن میں اوتھے مشک لے کے آئی واں۔ او یار، مینوں معافی دے دے اوئے، توں سارے کنکشن پٹھے سدھے کر گیا۔ پانی دے توں گیس نال رلا تے، گیس دے توں پتہ نہیں کیہدے نال رلا تے۔ او چلھا کھولیا اپنی ولوں، ہیں؟ او تسیں پاسا لے کے بہہ جاؤ، تسیں ضروری اوہنوں مونہہ کر کے بہنا؟ او بھا جی، میری گل سن، سویرے اٹھ کے نہاؤن گیا میں واش روم دے وچ، سجی سائیڈ تے ساڈی ٹھنڈے پانی والی ٹوٹی سی پہلے تیرے آؤن توں، کھبی سائیڈ تے گرم والی سی۔ تے میں اوہدے اگے کھلو کے نہاتا واں، میں سجی بند کر کے کھبی کھولی آ گرم والی، تے ٹھنڈا یخ پانی میرے اتے پیا۔ میں سائیڈ تے ہو گیا، میں کہیا شاید کہ تھوڑی دیر تک آ جاوے۔ سوا گھنٹہ میں اوتھے کھلوتا رہیا، ٹھنڈا پانی۔ مڑ کے میں کہیا دیکھاں تاں سہی، میں جدوں سجی کھولی تے اودھروں گرم آؤن ڈیا۔ تے توں اوتھے نوں سر کیتا سی ٹھنڈی ول نوں کہ مونہہ کیتا سی؟ ساہمنے کھلو کے جداں نہاندی ساری دنیا، میں کوئی الو کر نہاؤنا سی؟ او بھائی، ایداں نئیں نہائی دا، جدوں پانی گرم لینا ہووے تے لک کر کے نہائی دا ہوندا، مودھا ہو کے۔ توں کیہڑی ٹوٹی لا گیا، کوئی پشاور دی؟ او بھائی، مودھا ہو کے۔ پتا ہی نئیں ہیگا۔ ایہہ ٹوٹی تسیں، ایہہ امیراں لوکاں دے گھراں چ، سیون سٹار ہوٹلاں چ لگیاں ٹوٹیاں۔ لک کر کے ہلکا جیہا ٹھمکا لاؤ تے گرم پانی آؤندا۔ اوہ تیرے نال جیہڑا ٹیرا جیہا منڈا آیا سی، جدوں تینوں جو پتا وی اوہنوں نئیں، اوہدی الائنمنٹ صحیح نئیں ہیگی، توں اوہنوں کیوں نال رکھیا یار؟ توں اوہنوں کہندا فلانا نٹ کس کے آ، اوہ سجے ہتھ والا کس دیندا جدھر اوہدے ڈھیلے جا رہے ہوندے۔ اوہ بلکہ جیہڑے کسے ہوندے اوہ وی ڈھیلے کر دیندا اوہ۔ اوہ منڈا ایڈوانس کم کردا، تہانوں ایہہ نئیں پتا۔ اوہنوں کہاں کھبے پاسے دا تے سجے پاسے دا کسدا، تے بعد چ استاد ہوراں نے کہنا ایہہ وی کس۔ اوہ اس لئی منڈا رکھیا، بڑا قابل منڈا اوہ۔ تہانوں پتا کتھے کتھے کم کر کے آیا منڈا اوہ؟ کتھے کتھے کر کے آیا جی اوہ؟ اوہنے سنگاپور 4 سال لائے اس منڈے نے، فیر اوہنوں میں پاکستان بلایا وی پت توں اپنے ملک دیاں ٹوٹیاں لیک کر، سدھیاں کر، پٹھیاں کر۔ بھائی جان، تسیں کم سکھیا کتھوں، ذرا صحیح دسنا مینوں، اور تسیں کی کی کم کیتا اج تک؟ او یار، میں بس سکھ لیا کم، ایتھے سکھن نوں کیہڑا کوئی ورھے لگدے آ، اسیں جدی پشتی کم کردے آں ایہہ۔ کیہڑا؟ تینوں ہن کی دسیے وی کی کردے آں، تیریاں ٹوٹیاں کس کے اسیں نکل گئے آں بس اللہ۔ او نئیں کسیاں گئیاں اللہ دے بندے، ساریاں لیک کردیاں پئیاں۔ 700 روپیہ تے توں انج گنن ڈیا ساں، اللہ معافی دیوے، جیویں پتا نئیں توں زندگی چ کدی پیسے نئیں گنے۔ اک اک نوٹ نوں توں 200-200 گرام تھک لا لیا۔ جیہدے کہ توں بڑا مینوں تیرے تے 700 ڈالر دے دتا ہے۔ حرام کماؤنا توں؟ میں کماؤنا؟ میں محنت کیتی اوتھے۔ آہو، محنت کر کے ساڈے سارے جوڑ ڈھلے کر گیا۔ تسیں ہن فیر حکیم کول دوائی کھاؤ وی جے تہاڈے جوڑ ڈھلے آ تے۔ یار، توں کیسا بدتمیز آدمی ایں یار! تینوں اینا نئیں پتا کہ توں، اپروں جیہڑے تیرے نال منڈے آئے سی، جدوں دا توں گیا واں، نہ میری ہینڈ فری لبھن ڈئی آ، میری قمیض ٹنگی سی، اوہدے چوں پیسے وی نئیں لبھن ڈئے اور میرا چارجر وی نئیں لبھن ڈیا۔ اوہ جیہڑی کریم کلر دی قمیض تیری سی اوہ؟ ہاں جی، ہاں جی، میری سی۔ اوہ جیہدے چ 160 روپے سی؟ ہاں، ہاں، دیکھیا؟ تے مینوں کی پتا کتھے آ اوہ؟ بہت اچھے۔ تے کریم کلر دی تے اوہدے وچ وی 160 روپے، تے تینوں کداں پتا لگا؟ او میں تے چلو ویسے ہی کتے حساب لایا سی، گیس ہی کیتا سی۔ میں کہیا شاید جداں بے فکری نال ٹنگی اے، 160 ہی ہونے ایہدے چ، کیہڑا کوئی 2 لکھ نکلے ہونا۔ یار، توں نال چور رکھے آ، خدا دیا بندیا، توں لوکاں دے گھراں چ جا کے تے توں ڈکیتیاں کر رہیا، توں جوڑ جوڑ ساڈا لیک کر گیا، تینوں 700 روپیہ اسیں دتا۔ او بندیا خدا دیا، نہ تیری قمیض آ ساڈے کول، نہ تیری ہینڈ فری آ۔ اوہ پیلے جیہے رنگ دی سی ہینڈ فری تیری؟ ہے، آہو، پیلے جیہے رنگ دی سی۔ اوہ کیہڑا وچ لگدی اے موبائل دے، ٹوٹی ونگی آ۔ تیرے کول آ؟ او میرے کول نئیں ہیگی۔ تے تینوں کداں پتا ٹوٹی ونگی آ؟ تینوں کداں پتا ٹوٹی اوہدی اگوں ونگی پن اوہدی؟ اوہ جدوں پن ونگی آ، کتھے لگنی اے کسے موبائل چ اوہ؟ او تینوں کداں پتا کہ پن ونگی آ؟ او مینوں نئیں پتا ونگی اے کہ سدھی اے، میں تاں ویسے دس رہیا وی ونگی پن کتھے لگدی موبائل چ۔ اوئے میری گل سن لا اوئے، اوئے میری گل سن، میرا چارجر نواں 3 ایمپیئر دا چارجر میں باہروں منگوایا سی۔ میرا چارجر، میری ہینڈ فری تے قمیض تے ٹنگی اے تے اوہدے چ پیسے جنے وی سی، اوہدے چ بھاویں 20,000 سی، بھاویں 100 روپیہ سی، تیرا کی حق بندا اوہدے چ ہتھ مارن دا؟ میں ہتھ نئیں سی مارے۔ یار، توں کیہڑا مستری آ؟ او توں کیہڑا مستری آ؟ توں کی کیتا اج تک؟ کدی اس توں پہلے کم کیتا ای کتے سینٹری دا؟ سعودی شاہ سلمان دے گھر ٹوٹیاں کیہنے لائیاں؟ کیہنے لائیاں؟ میں تینوں پچھنا، تینوں پتا کیہنے لائیاں؟ نئیں، کیہنے لائیاں؟ تینوں میں دسدا، 10 کو منٹ ٹھہر جا۔ اسیں ٹوٹی لاتی اے، سب توں پہلے شیطان نوں ٹوٹی میں لائی اے۔ شیطان نوں ٹوٹی؟ اوہ کہندے نیں ہوندے وی ایہہ شیطان دی ٹوٹی آ، اوہ میں ہی لائی اے سب توں پہلے۔ نئیں، مینوں توں ایہہ دس، تیری مہربانی آ کہ توں اج تک کیہڑا کم میرے توں علاوہ پہلے کدی، مینوں تاں لگدا توں زندگی دا پہلا کم سکھ کے میرا ہی کرن آ گیا، اس توں پہلے کدی کوئی کم کیتا ای؟ خدا دیا بندیا، تینوں پتا نئیں میں کی کی کم کیتے آ۔ کی کیتے آ، دس۔ جدوں اتے بارشاں ہوندیاں، مینہ دا پانی ڈگدا، کیہنے وائرنگ کیتی اے؟ او خدا دا ناں ای اوئے، کیہڑیاں بارشاں؟ جدوں بارش پیندی اے۔ ہاں، ایہہ تیرے بھرا دے کم آ سارے ای۔ میرا بھرا فرشتہ اتے؟ او میں اپنی گل کر رہیا واں۔ فٹے مونہہ، اوہ تے بارش تے بدل پاؤندے آ۔ اوئے تہانوں ایہی دسیا لوکاں نوں وی بدل پاؤندے آ۔ اچھا، ایہہ وائرنگ توں کیتی اتوں؟ میں کیتی اے، میں اپنے ہتھیں۔ بیٹے توں اوہ وی غلط کیتی وائرنگ۔ تدی میں کہواں کہ کدی کدی دیکھدا میں فیصل آباد اک جگہ تے بارش ہور ہوندی نئیں، 5 کلومیٹر توں بعد ہوندی نئیں ہوندی۔ اوہ تیرے ورگے ای کسے عطائی کنکشن والے دا کم آ۔ بھائی مینوں ایتھے جنے وی ایتھے دے لوک آ، مینوں کہندے بئی فلاں علاقے چ بارش پوا دے، میں اوتھوں وائرنگ لیک کر دینا، ٹوٹی کھول دینا اودھر دی۔ واہ، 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 واہ! کیسا توں کامل سینٹری والا پایا گیا۔ توبہ۔ تے اچھے ہوٹل چ گیا، فائیو سٹار ہوٹلاں چ۔ میں بڑی دفعہ گیا، میں دبئی گیا، سعودیہ گیا۔ اوتھے ایسی ایسی ٹوٹی لگی، اوتھے تھلے ہتھ کرو، پانی نکلدا، اوہ کیہنے لائیاں؟ اوئے مینوں معافی دے دے اوئے، اوہ کیہنے لائی؟ اوہ تیری یاد آ اوہ؟ اوہ میں لائیاں، تیرے بھرا نے لائیاں اوہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ فیر تے اس توں اگے وی توں سوچیا ہوئے گا کچھ نیکسٹ۔ میں اس قسم دی ٹوٹی ایجاد کر دی اے کہ پچھ کچھ نہ۔ اچھا جی، اوہ کی کردی اے جی؟ تسی صرف دل چ سوچنا بئی پانی آوے تاں پانی آئے گا۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ تسی کہو کہ ایہہ دل چ بند ہو جائے تے فوراً بند ہو جائے گی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو تہاڈا دربارِ سینٹری آ کتھے کر کے اے جی؟ تسی گل پا لئی شغل چ۔ جھیل سیف الملوک جیہڑی آبشار سدھی آؤندی جھیل چ، کیہنے بنائی اے؟ اوئے تیری، او تینوں مولا لوے اوئے، مینوں معافی دے دے۔ لے جھیل سیف الملوک، اوئے جھیل نیش الملوک، اوئے کوڑ ملوک۔ ایہہ تھوڑا چھیڑی لا کے میں پہاڑاں چ سوراخ کیتے نیں، ایتھے پانی آ رہیا سیف الملوک جھیل چ۔ اوئے نیش الملوک، اوئے ہٹ جا اوئے۔ ایہہ زمزم دا پانی۔ اوئے بکواس نہیں کرنی اوئے، ایہدے متعلق بکواس نہ کریں، میں چپیڑاں ماراں گا تیرے۔ بھائی، میں کہہ رہیا شفا والا پانی ہوندا، پوری گل تے سن لے، توں تے میرے دوالے ہی ہو گیا۔ نہیں، توں ہن کی مطلب، زمزم کی زمزم؟ اوہ شفا والا پانی اے ایہہ۔ ایہہ اللہ نے، معجزہ وا ایہہ؟ معجزہ ہی آ، میں کیہڑا کہندا بئی نہیں معجزہ اے، میں ایسے لئی دس رہیا تینوں کہ شفا والا پانی اے۔ ہاں، تے پی لا کتے تینوں لڑے، تیرے ورگے کریکٹر نوں زمزم وی لڑ جاندا، اللہ معافی دیوے۔ زرداری دے گھر کیہنے ٹوٹیاں لائیاں؟ توں۔ میں ہی لائیاں۔ ایہہ بلاول نے جیہڑا کہیا سی کہ بارش زیادہ آتا ہے تو پانی زیادہ آتا ہے، بارش کم آتا ہے تو پانی کم آتا ہے۔ کی سی رولا، پتا تینوں؟ نہیں۔ اوہ ستا پیا سی، ٹوٹی میں گھٹ ودھ کیتی سی۔ اوئے توں کسے ٹوٹی فروٹی دیا، میری گل سن، تیری مہربانی اے، توں معافی دے دے سانوں۔ توں یار، توں لعنت بھیج، جوڑ جیہڑے اوہناں نوں چھڈ، توں نا صرف اوہ کنکشن سدھے کر جا۔ ایہہ تے حساب، توں تے دبئی والا تے پاکستان والا ڈرائیونگ والا حساب کر تا۔ مرے، ایتھے اسی سجے ہتھ دی چلاؤندے، اوتھے جا کے ڈرائیونگ ہی کھبے ہتھ دی آ۔ ہن سانوں اپنے گھر دی عادت پے جائے بئی سجی سائیڈ توں، تاں کسے دے گھر جا کے اسی سجی کھولیے، اوہ ٹھنڈا پے جائے ساڈے تے۔ اتوں ایسا اج کل یخ، یخ، لعنت تیرے تے۔ ایہہ تہاڈے جوڑ جیہڑے نا میرے کول ٹھیک نہیں ہونے، تسی کسے حکیم کول سیٹ کرا لو ٹوٹیاں، تاکہ تہاڈے جوڑ تے ٹھیک ہون۔ اوہ دنیا دا کیہڑا چلھا اوئے جیہدے چوں پانی آؤندا اے؟ تے اوہدا تہانوں پتا ہی نہیں فائدہ کی۔ پہلے چلھے دا غسل کراؤ، بھانڈے دھووو تے فیر اوہنوں رکھو اتے، اس لئی پانی والا کنکشن چلھے چ لایا۔ اوئے یار، توں کون آ اوئے؟ توں کتھوں کم سکھیا؟ توں کیہڑا مستری ایں؟ ایہہ تسی کدی اچھے ہوٹلاں چ گیا ہو تے تہانوں پتا لگے۔ اوئے توں اوہ ٹیرا نال لے آ، مستری اپنا شاگرد ٹیرا۔ اوہ ٹیرے نوں لے آ نال، جیہنوں سجیاں کھبے نوں لا تے کنکشن، کھبے سجے نوں لا تے اوہنے۔ اوہدے اپنے کنکشن پٹھے ہوئے اکھاں دے۔ اوہنے اپنیاں اکھاں دے حساب نال وائرنگ کر تی آ۔ بیٹے، اوہنوں ہٹا دے، اوہنوں کتے ہور کم تے پا اوہنوں، یا اوہدے اپنے پہلے کنکشن سدھے کر۔ نہیں، اوہنوں میں سڑک تے لماں پا دیواں؟ اوہنوں کتھے پا دیواں لماں میں؟ اوہنوں کتے معافی لے لا اوہدے کولوں، ہر کنکشن پٹھے سدھے کری جاندا اوہ ٹیرا۔ اتوں چوری کر کے لے گئے میری ہینڈ فری، نال چارجر، نال کپڑے چوں پیسے کڈھ کے لے گئے میرے، نالے تسی کنکشن پٹھے کر گئے، نالے جوڑ جوڑ لیک کرن ڈیا۔ 700 روپیہ توں لے گیا، اتوں نال 700 روپیہ۔ اوہ 700 روپیہ نال، 700 دے نال توں مینوں کوئی 2.5 تولے دا سیٹ پا تا، 700 روپیہ۔ 700 روپیہ تینوں۔ کرن والے 233، 33 روپے ساڈے حصے آؤن ڈئے آ۔ 700 تے ایں کہندا ای۔ 233، 33 آؤنے آ، اتوں تھوڑی دیہاڑی لا لئی تسی۔ تے اتوں مثال توں کی سانوں ویہلا کراؤندا رہیا؟ اینی دیہاڑی لا کے قمیض میری خالی کر گئے تسی، جیب سائیڈ والی۔ توں ساڈا مغز خالی کر دینا۔ 700 روپیہ تیری، 165 روپے تیری جیب چوں نکلے آ، جنہاں چ دو ٹھیپے سی۔ ویکھیا، چور بک پیا نا ہن۔ او میں گیس لاؤن ڈیا، اندازہ لایا میں۔ اندازہ لایا توں۔ دھاگا، او توں مینوں پہلے تے ایہہ دس نا، توں 36 نلکیاں منگا لئیاں ساڈے کولوں۔ آؤندیاں مرے توں کم سینٹری دا کرن آیا، توں کلو جلیبیاں منگا لئیاں۔ او فٹے منہ تیرا، توں کیہڑیاں مٹھا لا لا پیپ جوڑنے سی اوتھے؟ او خدا دیا بندیا، وڈے، جدوں کوئی ایداں دا کم آ جائے، پہلے منہ مٹھا کرنا شگن ہوندا ایہہ، پہلے مٹھا منہ لا کے، کھا کے فیر کم کریدا وا۔ اوئے شگن، اوئے میری گل سن، مینوں تاں ہن پتہ لگا، میرے گھردیاں نے دسیا کہ جدوں توں آیا، تیرے تھیلے چ صرف اک چار منہ والا چھوٹا پیچکس سی۔ بیٹے، سینٹری دا کم کرن آیا، میری گھڑی the time ٹھیک کرن آیا سی توں؟ چار منہ والا پیچکس، چار منہ اوہدے تے تن، 7.5 ہو گئے۔ ستاں منہاں نے تہاڈا کم کیتا تے روپیہ توں دتا 700۔ تے فیر تہاڈے ستاں منہاں چوں کوئی منہ نہیں ایسا کہ جیہنوں متھا لاؤن نوں میرا دل کردا ہووے۔ میں قمیض چوں وی دھاگا کڈھ کے لیا کے تہاڈی ٹوٹی تے ول دتا بئی چل یار، ایہناں دی ٹوٹی لیک نہ کرے۔ او مرے، توں اینیاں نلکیاں منگا لئیاں، مینوں تے انج لگا میں سینٹری والے نہیں بلائے، میں بھیم بھرتی والے بلا لئے۔ اتوں نیلے رنگ دی نلکی لیاؤ، بئی نیلے رنگ دی کی تکلیف آ؟ چٹے رنگ دی نلکی وی کر دے توں۔ او نیلے رنگ دی اسمانی نلکی ہوندی آ، تہانوں عقل ہی ہے نہیں گی۔ اسمانی نلکی ہوندی اے نیلے رنگ دی۔ سویرے بہرحال توں میرا کسے طریقے نال آ تے سارا میرے کم وی سدھے کر کے جا تے میں تینوں دسدا، نہیں تے میں تیرے تے اس قسم the case پواؤنا نا۔ او جنی ٹھنڈ آ، توں کیس نہ پوا، میں تے کھیس پوا۔ اوئے میرے نال نا اگوں مراس پنا نہ کر، پلمبر والے۔ او توں بھائی کوئی کاریگر ہور لبھ لا، ایڈا توں کتے۔ اوئے کاریگر ہور لبھ لا تے انج کہنے جیویں توں وی کاریگر آ۔ توں کہہ کتوں کاریگر لبھ لا، بس۔ او تیرے گھر دے کمرے کنے، پہلے مینوں ایہہ دس۔ یار، دو تھلے، دو اتے سی، اک اس توں اتے، پنج کمرے نیں۔ پنجاں کمریاں دے کنکشن زیادہ زیادہ 3 گھنٹے لگدے، توں تن دیہاڑیاں لا تیاں۔ او بھائی، میں کیتے آ وڈے گھراں دے کم جتھے 40-40 کمرے آ، پنجاں کمریاں والا کدی میں نہیں گھر کیتا۔ اچھا، 40-40 کمرے ہوندے جتھے، تیرے کول پنجاں والا نہیں ہویا، 40 والا توں کھیہ تے سواہ کرنا۔ او پنجاں والے تے میرا ہتھ نہیں کھلا ہیگا، اسیں بہتا کم کرن گجھے آں۔ تیرا ہتھ میں کھولوں گا، تیرا ہتھ نا اصل چ بہت کھل گیا۔ تیرے کول اک رینچ نہیں سی ماما، توں اک چھوٹا ٹیسٹر جیہڑا پیچکس چار منہ والا لے کے تے توں پورے گھر دی وائرنگ کر گیا۔ فٹے منہ تیرا۔ دبکا ماریے نٹ کھل جاندا، اسیں رینچ کی کرنے آ؟ آہ، دبکا ماریے نٹ کھل۔ محنتاں کیتیاں۔ ایڈا کتے توں دبکا ماریے، پیپاں دا توں صدیق بسرا۔ اسیں محنتاں کیتیاں، کتے ایویں نہیں کم سکھے اسیں۔ محنتاں، مینوں پتا تیرے ہتھ دی صفائی بڑی آ، توں تے گاہک دے سامنے کھلوتا دی قمیض چوں پیسے کڈھ لینا۔ اتوں میں کہواں مینوں منٹ کو بعد کدی چاہ لین بھیج دیندے آ، کدی مینوں کہندے بھاجی آہ تاں نلکی لے کے آؤ، کدی مینوں پچھوں ایہہ نہیں پتا کمرے دا حساب لا رہے سارے۔ تسیں وی کوئی کم کار کرو نا، جیب چ 165 ہی چھڈ کے گئے او، بندہ کوئی کم کار کردا، پتا لگدا کسے امیر گھر آئے آ۔ اینے پیسے تاں بندہ کتے تریا پھریا جاوے تے لبھ جاندے آ۔ اچھا، یعنی تسیں اک چوری ہے، اتوں کمینہ چوری کر رہے مینوں۔ او چوری نہیں اسیں کیتی، اسیں تینوں چور لگدے آں؟ میری ہینڈ فری چارجر میرا میں باہروں یو کے توں منگایا 3 ایمپیئر دا، اوہ میں تینوں چھڈنا نہیں۔ اوہ میں ہینڈ فری وی چھڈ دوں گا، میں 165 وی چھڈ دوں گا، چارجر نہیں اوہ میں چھڈنا۔ تے اوتھوں ہور منگا لا، کیہڑا مک گئی کتے، فیکٹری نوں اگ لگ گئی، اوتھے بمب ڈگ پیا، اوتھوں ہور منگا لا چارجر توں۔ دسدا تینوں میں دسدا، توں ایداں نہیں باز آؤنا۔ تیری جیہڑی آہ لتری چلدی نہیں نا اگے توں اگے، ایتھوں مینوں حساب لا لیا توں کڈا کو مستری آ۔ پتا نہیں ماما توں کیہڑا کم کردا سکھ کے تے توں اج ساڈے نصیباں جوڑاں چ بہہ گیا۔ تہانوں پتا ہی نہیں کم کداں کرائی دے آ۔ آہ، کم کداں کرائی دے آ۔ اتوں جنے اللہ میاں دے کم آ سارے توں اپنے تے پا لئے بئی میں کردا۔ بارش وی کہندا جی بارش the connection اسیں کیتا، بدلاں نوں اسیں کنکشن کیتا، آبشاراں میں فٹ کیتیاں۔ تے محنتاں کیتیاں، اسیں کدے چھوٹے کماں نوں ہتھ پایا ہی کدی نہیں۔ آہ تاں میں کہیا چل ذرا چھٹی آ 2 دن، چل آہ پنجاں کمریاں والا وی کر جائیے، نہیں تاں میں تے کدی ہتھ نہیں پایا چھوٹے جیہے کم نوں۔ یا تے سویرے آ کے سارا کم ٹھیک کر جا، یا 700 روپیہ امن امان واپس بھیج دے۔ توں اک کم کر۔ ہاں۔ او توں اپنا مکان سارا ڈھا دے، میں نویں وائرنگ کر دینا واں۔ تینوں میں ہن کی کہواں، کی کہواں؟ شکر آ توں ایہہ نہیں کہتا میری وائرنگ تے اوتھے ہی رہن دے، باقی سارا مکان ڈھا دے۔ فیر مینوں سمجھ آئے گی کتھوں جوڑ لیک آ کوئی۔ اچھا، میں سویرے 12 وجے پہنچ جانا وا تے 2 کلو چھوٹا گوشت منگا لئیں میرا، ہیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے شوربے والا نہ ہووے زیادہ، ذرا مینوں پسند نہیں ہیگا، تے نال حلوہ وی پکا لئیں سوجی دا، ذرا ہدایت والا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، اچھا، ٹھیک، ٹھیک۔ سینٹری دا کم کرن آ رہیا؟ اوئے آہو، تیریاں ٹوٹیاں جیہڑیاں لیک کردیاں، اوہناں نوں سیٹ نہیں کرنا؟ تے نلکیاں وی پنج منگا لئیں نیلے رنگ دیاں۔ اچھا، تے جے نیلے رنگ دیاں نہ ہون تے کی؟ او تینوں پتا نہیں، دوسرے رنگاں چوں پانی چون لگ پیندا وا۔ نیلا رنگ بہت ہدایت والا پانی دی پکڑ کردا اے۔ اوئے آسمان وی نیلا ہی ہوندا، توں سمجھدا کیوں نہیں؟ اسیں کوئی معمولی کاریگر نہیں ہیگے۔ نہیں، سامان نیلا ہوندا اے، جیہڑا میرے کول سامان آ نا، اوہ آف براؤن آ۔ اُتے توں تیل پا کے تل لا اوہنوں۔ تیرا بہت پھٹے منہ، سینٹری آلے، سن درد بھرے میرے نالے۔ جیون اپنا واپس دے دے، ٹوٹیاں اپنیاں واپس لے لے، ٹوٹیاں لاؤنے والے۔ اچھا، بس توں وی بس کر جا ہن، جینٹری والے۔ ہاں، 2 کلو گوشت پکا لواں، اللہ معافی دیوے۔ ٹھیک ہو گیا، پکا لئیں، رل مل کے کھا۔ ہاں، توں ایکسیڈنٹ توں سدھا ای میرے ول ٹوٹیاں کسن آ رہیا نا، ایکسیڈنٹ ہون توں بعد تیرے ول میں پکا لواں۔ کتے دوا نہ دے دئیں کسے نوں کتے۔ تینوں میں ایسا دوا، ویکھیں، تینوں میں دیندا ایسا۔ توں آ سویرے 12 وجے، اپنے اوزار سارے لے کے آئیں، ٹیرا نہ لے کے آئیں۔ اوہدا ویرا لے آواں؟ اوہدا ویرا لے آ، نہیں تے میں چیرا پا دینا ای اوہدے۔ جے میں ٹیرا ویرا لے آواں، اوہ نہیں صحیح؟ آ، ٹیرا ویرا لے آئیں اوتھوں، 60-60 دا۔ چل ٹھیک آ، مینوں ڈسٹرب نہ کر، میں ایتھے 101 کمرے دی کوٹھی، اوہدا کم کرن ڈیا، توں وچے فون کرتا مینوں، تاں توں آوازار کرتا، میرے کاریگر پٹھے سدھے ہو گئے آ۔ اوہ ٹوٹی اوہنے لاؤنی سی واش روم چ، اوہنے بیٹھک چ لا دتی اے۔ بیٹھک چ؟ اوہ پھٹے منہ تہاڈا، دفع ہوو کتے سویرے۔ ٹوٹی اوہنے بیڈ دے اُتے کرتی، پھٹے منہ، اگلا تیرے کتے سون لگا پاسا لوے، اوہدا ستے پئے دا غسل ہو جاوے۔ اوئے، اچھا، اوئے، سویرے آ 12 وجے، اوئے آ، میرا دماغ نہ کھا، سویرے 12 وجے آ، دیکھدا تینوں میں، چل نکل، تینوں میں، چل۔